انہوں موٹر سائیکل ملیا سی نا تے انہوں دلوں ساڑا سی انہوں موٹر سائیکل چنگا لے لیا اللہ انہوں گڈی دے دینا اللہ انہوں گڈی دے نا پھر بھی سڑدا رہندا یار عجیب بات ہے دناں دناں گڈی پتہ نہیں کتھوں لائی اے چوریاں کردا ہوئے گا اے ڈکیتیاں اے کرپشن کردا ہے نوکری کتے لگی ہوئے تو دی خیر ہی کوئی نہیں اے کرپشن دا پیسہ ہے کرپٹ بندہ ہے تینوں پتہ نہیں اے بڑا کرپٹ انج انج دے تبصرے سڑدا رہندا ہے اللہ انہوں کو ہور گڈی دے دے اے اوتھے ہی کھلوتا رہندا ہے انہاں سوچاں اللہ انہوں عزت دے رہے ہیں صرف برادری اور قومیت دے جدائیگی دی وجہ تو او دی برادری ہو رہے او دا کنبہ قبیلہ ہو رہے یا اکو برادری ہے تے دا خاندان ہو رہے لہذا اساں انہوں کو نہیں مننا جویں اسی آنے نا قاری صاحب انہاں نال ساڈا شریک ہی مول صاحب اسی کدی پوری زندگی ساڈے پیو دادے کٹھے بہ کے نہیں سی کھادی تو کھوائیں گا سانو کٹے ساڈے شروع تو چلدا آندا ہے جے اے ہوئی تواڈے میرے دل دی روش ہے جے اے ہوئی تواڈے میرے دل دی سوچ ہے پھر سجدیاں دا کوئی فائدہ نہیں پھر قرآن دیاں تلاوتاں دا کوئی فائدہ نہیں کیونکہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی حدیث پاک ہے لا یجتمعو فی جوف العبد دوسری حدیث دے الفاظ نے لا یجتمعو فی قلب عبد بندے دے دل دے اندر دو چیزاں کدی بھی جمع نہیں ہو سکدیاں کٹھیاں نہیں رہ سکدیاں الایمان والحسد یا بندے دے دل وچ ایمان ہوئے گا یا حسد ہوئے گا جے ایمان ہے تے حسد نہیں آ سکدا جے حسد ہے تے ایمان نہیں آ سکدا کسی نے کڑی پائی ہے تو دی کڑی دے اندر غلطی کڈی رکھنی اے اتنا دی نہ ہوندی اے کڑی ہے نا جڑی 6 مہینے بعد دا انجی رنگ اتر جاندا ہے اے دے نالوں جڑی ہور کمپنی دی ہے نا اے دلوں پوچھو دلوں سڑن دے بس اے جڑی گڈی لے آیا تو اے تے انجی جڑا نا چلدی چلدی کونی مستریاں نوں سمجھ کو نہیں ہوندی اے جڑ خراب خروب ہوئی رہندی اے ٹھیک کو نہیں گی دکان بنا لئی اے سیٹنگ انج نہیں سی کرنی اینو ایتھے فٹ کرنا سی اینو ایتھے فٹ اینو پوچھنا سی نا وی فٹ کرنا سی اینو پوچھ کے کرنا سی پھر ٹھیک ہونا سی عجیب عجیب حرکت اے جڑا کپڑا ہے نا اے دے بور آ جاندی ہے انج ہو جاندا ہے انج ہو جاندا ہے بس عجیب عجیب تفسیر اے جڑی فلانی چیز ہے نا اے ٹھیک نہیں ہوندی اے جڑا تو کاروبار کر رہا اے دے فلاں نقصان اصل دلوں سڑدا پیا ہوندا ہے اگ لگی پئی ہوندی اے تے دل دی ہے ہو سکدا ہے کوئی اچھا مشورہ بھی دے رہا ہوئے اے دے کوئی حرج نہیں لیکن اے اپنی سوچ تے وے میں اے ویکھاں جے میں اپنی سوچ اے اپنے بھرا دیاں خامیاں اگے رکھیاں نے تے اچھائیاں پیچھے رکھیاں نے تے میں اپنے ایمان نو آپ اگ لائی پھردا میں اپنی گفتگو دا انداز ویکھاں اپنے اشارے تے کنائے ویکھاں جے میں اے دیاں خامیاں نو اگے اگے کیتا ہویا ہے جے میں اے دے نال دلوں انج انج اگ لگی پھردی ہے نا ایویں خوشی نہیں نا محسوس ہون دی کسے دی چنگائی ویکھ کے تے سمجھو میں اپنی نمازاں نو آپ اگے سٹی پھردا میں اپنے روزیاں نو آپ اگے سٹی پھردا اے تے ٹیسٹر آپ کوئی بندیاں نو اے صرف عادت ہوندی ہے کسے دی گڈی کسے دا مکان ویکھ انج نہیں سی بناونا اے جڑا ٹھیک نہیں فلانے مستری نو بلانا سی فلانا انج کرنا سی انج انج دے مشورے دین گے وچوں اپنا ساڑا کٹی رکھن گے ساڑا کڈی رکھن گے اللہ آندا ہے تو ہمیشہ واسطے سڑدا ہی رہ سڑدا ہی رہ سڑدا ہی رہ اونوں عزت ملے گی کیونکہ وہ حسد تو با کے تو حسد وچ سڑدا مردا رہے گا حاسد بندہ ہمیشہ برباد ہوندا جے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی سیرت پاک دا جو بے ترتیب سلسلہ شروع ہویا ہے آج اس حوالے دے نال 28واں خطبہ جمعۃ المبارک تساں احباب دے سامنے پیش کرن دی سعادت حاصل ہو رہی ہے اللہ رب العالمین تو دعا ہے اللہ مالک العلام ذوالجلال والاکرام نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی سیرت پاک دے ہر پہلو نو سمجھ سمجھا کے عمل کرن دی توفیق عطا فرمائے پچھلے خطبہ جمعۃ المبارک دے اندر آپ صلی اللہ علیہ وآلہ وسلم دی زندگی مبارک وچوں آپ دی سیرت مبارکہ تو حاسدین دا حسد اس دے نقصانات اس حوالے دے نال چند گزارشات پیش کرن دا موقع ملیا آج بھی آپ صلی اللہ علیہ وآلہ وسلم دی سیرت مبارکہ دے حوالے دے نال ہی
حاسدین دے حسد دیاں چند مثالاں اور انہاں دے نقصانات دیاں مثالاں اور اس حوالے دے نال کہ ادا علاج کی ہے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی سیرت پاک وچوں آپ دی سیرت مطہرہ تو اس حوالے دے نال تساں احباب دے سامنے چند معروضات پیش کرن دا ارادہ ہے۔ اللہ رب العالمین تو دعا ہے کہ اللہ پاک اساں سب دا سننا سنانا اپنی بارگاہ عالیہ دے اندر قبول و منظور فرمائے اور اللہ سن سنا کے میرے سمیت تساں سب احباب نو عمل کرن دی توفیق عطا فرمائے۔ حاسد یحسدو یحسدو حسدن و حسادتن ایدہ معنی لغوی طور تے اے ہوندہ ہے کسی بھی نعمت دے زوال دی تمنا رکھنا، خواہش رکھنا، چاہت رکھنا، آرزو رکھنا، یعنی کسی نو اللہ پاک نے کوئی نعمت عطا فرمائی ہے، حسد پیدا ہو گیا ہے تو یہ مطلب ہے کہ اس نعمت دا زوال، اس نعمت دے مٹ جان، اس نعمت دے ضائع ہون دی تمنا، خواہش، آرزو انہوں حسد کہندے۔ یعنی کسی دی فصل اچھی ہو پئی ہے جے میرے دل دے اندر اے تمنا اور اے خواہش پیدا ہو گئی ہے کہ اے دی فصل انج دی چنگی نہ ہوندی، یہی تے حسد ہے۔ کسی دے رشتے اچھے جگہ تے ہو گئے نے جے میرے دل دے اندر اے تمنا پیدا ہو گئی ہے، آرزو پیدا ہو گئی ہے، میری سوچ دے اندر اے باتاں داخل ہو گئی ہیں، اتھے دا رشتہ نہ ہوندا، انج دا رشتہ اینو نہ ملدا، یہ ہوئی حسد ہے اور ایدہ نام ہی حسد ہے۔ کسی نو اللہ پاک نے حسن دے دیتا ہے، کسی نو اللہ پاک نے جمال عطا فرما دیتا ہے، تے میں دلوں ہی انج سڑدا پھراں کہ اے سونا ایندا کیوں بن گیا، انہوں اللہ نے ایڈا جمال کیوں دے دیتا ہے، ایدہ نام ہی تے حسد ہے۔ اللہ پاک نے کسی نو اولاد فرما بردار دے دیتی ہے یا اولاد جیسی نعمت دے نال نواز دیتا ہے، میرے دل دی خواہش ہوئے نا کہ اے اولاد نا فرمان بن جائے یا اے اولاد نو کوئی نہ کوئی نقصان پہنچ جائے، ایدہ نام ہی تے حسد دی آگے۔ جی اللہ رب العالمین نے کسی نو کاروبار چنگا دے دیتا ہے، اے میرے دل دی خواہش ہے نا وہ یہ دی دکان نہ چلے، اے دے کاروبار جنہوں نقصان آوے، اے دے کل گاہک آن آلا آوے بھی صحیح نا تے سودا نہ بڑھے، گل بات نہ پھبے، جے میرے دل دی اے خواہش ہے نا تے اے دا نام ہی تے حسد ہے، تے اے دا نام ہی تے ایمان دی بربادی ہے، اے دا نام ہی تے خیر دے دروازیاں نو بند کرنا ہے، اے دا نام ہی تے اپنیاں نمازاں نو ضائع کرنا ہے، اسے چیز دا مطلب ہی تے اپنے رکھے ہوئے روزیاں نو تباہ کرنا ہے۔ اے اگر میرے دل دیاں خواہشات نے کہ فلانے بندے اے خوشی مل پئیے، انہوں اے خوشی نہ مل دی، منوں دلوں وٹ پین لگ پینے، دلوں تکلیف ہون رہی ہے، کسی دی خوشی ویکھ کے منوں بڑی پریشانی ہون رہی ہے اور میرے دل دی یہ چاہتے کاش انہوں اے خوشی نہ مل دی، کاش اے ایڈا خوش نہ ہوندا، کاش انہوں اے عزت نہ مل دی، کاش انہوں اے شہرت نہ مل دی، جے میرے ٹھڈے چ اے وٹ پینڈ ہے نا اے دا نام ہی حسد ہے اور اے دا نام ہی اپنے ایمان دی بربادی ہے، اپنیاں نیکیاں دی بربادی ہے، اپنیاں چنگائیاں دی بربادی ہے، اپنے صدقہ و خیرات اور روزے اور زکات دی بربادی ہے، اپنے کیتے ہوئے سجدے اور رکوع دی بربادی ہے، اے دا نام ہی حسد ہے۔ حسد کو کان تو پھاڑ کے لیان والا کوئی بکرا تے نہیں جنوں پھاڑ کے لیاؤ گے تے اے حسد ہے تے تساں گھر دے اندر پالیا ہویا ہے تے اینوں گھروں باہر کڈ دو، نہیں۔ حسد ایسا کوئی نوکر نہیں جڑا تساں نوکر رکھیا ہویا تے اودی چھٹی کرا دو، نہیں، اے دل وچ وٹ پینے کسے دی خوشی ویکھ کے، دل وچ وٹ پینے کسے دی جوانی ویکھ کے، دل وچ وٹ پینے کسے دی چنگائی ویکھ کے، دل وچ وٹ پینے کسے دی عزت ویکھ کے، اے دا نام حسد ہے۔ اور جڑا بندہ حاسد ہے نبی پاک دیاں حدیثاں وضاحت دے نال پچھلے جمعے تساں احباب نو سنا چکا، جڑے بندے دے دل دے اندر اے چیزاں پیدا ہو گئی ہیں خوشی نہیں برداشت
برداشت ہوندی کسے دی چنگائی برداشت نہیں ہوندی کسے دی اچھائی برداشت نہیں ہوندی او دا ایمان برباد ہے او دیاں نیکیاں برباد نے او اس طرح دی طرح جے میں اس طرح او دے سر بندے دے سر نو من کے رکھ دیندا ہے اسی طرح نیکیاں نو بھی اے حسد من کے رکھ دیندا ہے جویں اگ لکڑی نو جلا کے رکھ دیندی ہے اسی طرح حسد بھی بندے دیاں نیکیاں نو جلا کے رکھ دیندا ہے او جویں بھیڑیا نہر بکریاں دے ریوڑ تے چھوڑ دیو مال دی بربادی کر دیندا ہے ایویں حسد بھی جڑے بندے دے دل دے اندر آ جائے او دے دین دی بربادی حسد کر دیندا اور یہ حسد ہے جو کہ ہر معاشرے چاہ چکا ہے ہر ماحول چاہ چکا ہے تقریباً ہر گھر دی زینت بنے ہوئے ہے حسد ہر بندہ خوشی دے نال انہوں قبول کیتی پھر دے جھوٹ ہے دی وجہ تو لڑائی ہے دی وجہ تو جھگڑے ہے دی وجہ تو اور اے جڑی برائی دا آغاز سی نا جڑی وجہ تو کوئی بندے دی دنیا سب تو پہلے جس چیز دی وجہ تو کسے دیاں نمازاں برباد ہوئیاں سن غور نال سننا اس جملے نو سب تو پہلے جس چیز دی وجہ تو کسے دیاں نیکیاں تباہ ہوئیاں سن سب تو پہلے جس چیز دی وجہ تو کسے دی عزت ذلت اور رسوائی دے اندر تبدیل ہوئی سی سب تو پہلے جس چیز دی وجہ تو کسے دی دنیا اور آخرت برباد ہوئی سی سب تو پہلے جس چیز دی وجہ تو کوئی اللہ دا دشمن بنیا سی وہ بدکاری نہیں سی وہ نشہ نہیں سی وہ جھوٹ نہیں سی وہ ظلم نہیں سی وہ زیادتی نہیں سی وہ کسی دا حق کھانا نہیں سی وہ شراب نہیں سی وہ غیبت تے چغلی نہیں سی وہ کیڑی چیز تھی جڑی وجہ تو کسی دی دنیا بھی برباد ہو گئی سی آخرت بھی برباد ہوئی گئی سی جنت وچ رہن والے نو اللہ نے کٹ دیتا ابدی جہنم والا بنا دیتا اللہ نے او کیڑی چیز سی جڑی چیز نے ایک بندے نو ایک جن نو جنت چوں کڈوا دیتا جنت وچ رہن والے نو جنت چوں کڈوا دیتا اوے او شراب نہیں سی او چغل خوری اور جھوٹ نہیں سی اوے حسادی سی شیطان اللہ دے قریب ہو کے جنت وچ رہندا سی ابلیس دا نام سی جناں وچوں سی اللہ نے نو شان اتنی عطا کیتی سی کہ اے فرشتیاں دے اندر شامل کر دیتا اللہ نو پیارا ہی بڑا لگدا سی اللہ نال اینو بڑا پیار سی اور اینو اللہ نال بڑا پیار سی بڑی محبت سی لیکن جدو دل دے اندر حسد آیا اللہ دا دشمن بن گیا اپنے رب دا تعارف بھول گیا اپنے رب دی پہچان بھول گیا ایدیاں نمازاں ضائع ہو گئیاں ایدیاں نیکیاں برباد ہو گئیاں ایک قصہ کہانی نہیں رب دے قرآن دی بات سنا رہے ہیں اللہ پاک نے فرمایا اِنَّا لَعْنَتِي یو الہ یوم یبعثون جا میری جنتی جو دفع ہو جا قیامت تک واسطے تیرے تے لعنت برستی رہے گی اور قیامت تو بعد تو جہنم دا ایندھن تے جہنم دا بالن بن جائے گا کیوں کیونکہ تیرے دل دے اندر حسد آ چکا ہے ایڈی گندی بیماری ہے حسد آج سانوں پتہ چل جائے بخار ہو گئے اسے ٹائم ڈاکٹر کو پہنچتے ہیں علاج کروائیے اور اے بیماری لگ چکی ہے کوئی اس بیماری نو سمجھن واسطے تیار ہی نہیں کوئی یہ دا حال کرن واسطے تیار ہی نہیں کوئی اس بیماری نو ٹھیک کرن اور منن واسطے تیار ہی نہیں اتنی بری بیماری ہے سب تو پہلا جڑا میں دا نقصان دسیا نا اللہ دے قرآن وچوں اے بیماری اپنے رب دی بندے نو سنیان تے تعارف بھلوا دیندی ہے بندے دے دل وچوں اللہ دی قدر ختم ہو جاندی ہے اللہ دی عزت ختم ہو جاندی ہے اللہ دی محبت ختم ہو جاندی ہے اللہ دا پیار ختم ہو جاندی ہے جے دے دل وچ حسد آ جائے وہ اپنے رب دا دشمن بن جاندا ہے دشمن میں حدیث سنا کے انشاءاللہ بات نو واضح کراں گا اللہ تعالی دے محبوب پیغمبر امام الانبیاء امام الہدی جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم تے اللہ پاک نے اپنا قرآن کریم نازل فرمایا اے جڑا شیطان مردود بنیا اے جڑا شیطان لعین بنیا آخر کیڑی وجہ تو لعین بنیا حسد دی وجہ تو اے لعین بن گیا حسد دی وجہ تو اے مردود بن گیا حسد دی وجہ تو اللہ دی جنت جو نکل کے جہنم دا ایندھن تے جہنم
जहन्नम दा बालन बन गया। पहला नुकसान हसद दा की होंदा है, बंदा अपने रब दी सुझाण भुल जांदा है, बंदा अपने रब दी पहचान भुल जांदा है। ते दूसरा नुकसान हसद दा की होंदा है लोगो, जेड़े बंदे दे दिल दे अंदर हसद आ जाए, जेड़े बंदे दे दिल दे अंदर बीमारी पैदा हो जाए, ओ बंदा अपने नबी दी भी सुझाण भुल जांदा है, ओ बंदा अपने नबी दी भी पहचान भुल जांदा है, ओनू नबूवत दी सुझाण नहीं होंदी, ओ बंदा नबूवत दा मुनकर बन जांदा है, ओ बंदा रिसालत दा मुनकर बन जांदा है। मैं दलील दे नाल बात वाज़े करना चाहना, जेड़े बंदे दे दिल दे अंदर हसद आ जाए, हासद बन जाए, हसद दी अग दे अंदर जलदा रहे, अल्लाह दे रसूल दा ओ दुश्मन बन जांदा है, आप दी नबूवत रिसालत दा ओ दुश्मन बन जांदा है। हदीस पाक दे अंदर आंदा है, रिवायत दे रावी सैयदना मुगीरा बिन शुबा रज़ियल्लाहु तआला अन्हु ने, हज़रत मुगीरा बिन शुबा रज़ियल्लाहु अन्हु फरमांदे ने, इस्लाम कबूल करन तो पहले अबू जहल दे नाल मेरी बड़ी चंगी दोस्ती सी। अबू जहल मेरा जिगरी यार सी, अबू जहल दे नाल मेरा याराना सी, अबू जहल दे नाल मुहब्बत सी। अबू जहल मैनू मिलण वास्ते आउंदा सी, मैं इहदे नाल मुलाकात वास्ते सफर करके जांदा सा, असी दोवें एक दूसरे दे जिगरी दोस्त सां। एक दिन असी हाथ च हाथ पा के, मैं अबू जहल दे हाथ च हाथ पाया है, अबू जहल ने मेरे हाथ च हाथ पाया है, असी बाजार दे अंदर चलदे पिया ते सामने आमना दे लाल जनाबे मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम तशरीफ ले आए ने। ते अबू जहल नु नबी पाक फरमान लगे, अबू जहल कलमा पढ़ ले, मुसलमान हो जा। अबू जहल कहने लगा, मैं ते तुहानू नबी मनदा ही कोई नहीं, तुसी नबी है ही नहीं, नऊज़ बिल्लाह। हुण गौर करना, तुसी नबी है ही नहीं। उन्हें के वजह ते दस। कहने लगा, मेरे चंद सवाल ने, उन्हां सवालां दा तुसी जवाब दे दिओ ते मैं कलमा पढ़ के मुसलमान हो जाऊंगा। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, गल ते तू व्यापार दी कीती है, चंगी गल कीती है, ठीक है, तू कर सवाल। हजरत मुगीरा बिन शुबा रज़ियल्लाहु अन्हु फरमांदे ने, मैं भी अबू जहल दे नाल खड़ा होया, मैं कलमा नहीं सी पढ़िया, कुफर दी हालत विच सां। अबू जहल ने कुछ नबी पाक दे कोल सवाल कीते ने, आमना दे लाल ने उन्हां सवालां दे जवाब दिते ने, हत्ता कि अबू जहल, तवज्जो, अबू जहल दी मुट्ठी दे अंदर कंकर ने। अबू जहल कहने लगा, ए मेरी मुट्ठी दे अंदर की है? नबी पाक ने फरमाया, मैं दसां या मुट्ठी वाली चीज आप बोल के दसे? मैं दसा या मुट्ठी है जिहड़ी चीज है वो आप बोल के दसे? कहने लगा, ये मुट्ठी वाली चीज बोल पवे ते गल मजीद वादे हो जाएगी। नबी पाक दी इतनी को बात अल्लाह दे पैगंबर नु कर रहा सी। नबी पाक ने दी मुट्ठी कोलों सवाल कीता, क्या है? विच कंकरियां बोल पईयां कलमा पढ़ के, अशहदु अल्लाह इलाहा इल्लल्लाहु वहदहु ला शरीका ला व अशहदु अन्ना मुहम्मदन अब्दुहु व रसूलुहु। इतनी को बात की है। अबू जहल मनना ही कदों सी दफा हो गया, दूर हो गया। ते हजरत मुगीरा बिन शुबा रज़ियल्लाहु अन्हु फरमांदे ने, अबू जहल ते गल कोई ना मन्नी ते मैनू दिलों दिलों एक आवाज लगी है, यार जेड़े जेड़े सवाल कीते ने अबू जहल ने, सवालों का जवाब भी उन्हें सही दिता है ते मुट्ठी च कंकर भी बोल पैने। हुण पिछे रह की गया सी मनण तो इलावा? अबू जहल ने गल नहीं मन्नी ते मेरा हाथ पकड़ के कहने लगा, चल वे मुगीरा चलिए। हजरत मुगीरा बिन शुबा रज़ियल्लाहु अन्हु फरमांदे ने, कदम ते अगे चल रहे सन लेकिन दिल पिछे छड़ आया सा, कदम ते अगे चल रहे सन लेकिन सोचा पीछे छड़ के आया सा। मैं अबू जहल नु कहने लगा, वे अबू जहल सवालों दे जवाब भी सही मिल गए ने ते कंकरियां भी बोल पईयां ने, फिर भी तू नहीं मनिया, क्यों नहीं मनिया? अबू जहल जवाब देने लगा, मुगीरा कल्ले फिर रहे जे दिल दी बात पूछे, दिल
दिल दी गल पूछे ते मेरा भी दिल आंदा है अल्लाह दा नबी है, अल्लाह दा रसूल है, लेकिन मैनू नबी मन लिया, जे मैं एदा कलमा पढ़ लिया ते फिर सानू सरदार कौन मनेगा, फिर सानू नवाब कौन आखेगा, फिर साडियां नौकरियां ते ताबेदारियां कौन करेगा। जे कोई नबी आना भी होंदा, अल्लाह नबी भेजना भी है सी ते साडी बरादरी दे विचों भेज देंदा। किसे पैसे वाले नू अल्लाह नबी बना देंदा, किसे सरदार नू अल्लाह नबी बना देंदा, किसे दौलतमंद नू अल्लाह नबी, ए यतीम नू अल्लाह ने नबी बना दिता है। मेरा भी दिल आंदा है ये वाकई नबी है, लेकिन मनन वास्ते इस वजह तो तैयार नहीं क्योंकि ये यतीम है। हासद हसद दी आगे च इन्ना बुझ जांदा है कि नबूवत दी सुझाण भी भुल जांदी है। नबूवत दी पहचान अज भी साडे मुआशरे च इंज ही नहीं चलदा, पैसा दौलत साडे कोल है ते इमाम ये बन गया, को नहीं पढ़नी है साडे बगैर। यार ये अजीब बंदा है, देखो ना चंद दिन साडे नौकर होंदे सन दे प्यो दादे, साडे गुलाम साडे गोए सटदे रहे ने दे प्यो दादे, इनू वखरी इज्जत असां को नहीं मनना इनू। फिर साजिशां शुरू हो गईयां ने। अबू जाल कहने लगा यार मन लइए, जे मन लिया अल्लाह कुरान विच कह रहा है, मेरा पैगंबर कुरान विच अल्लाह कह रहा है यारिफूनहु कमा यारिफून अबनाअहुम, ए तुहानू इवें जानदे ने जिवें अपनी औलाद नू जानदे ने। जिवें हजार बंदे दे अंदर इन्हां दा एक बेटा खड़ा होवे ना ते अपने पुत्र दी आवाज भी पहचान लेंदे ने, अपने पुत्र दी चाल ते तौर भी पहचान लेंदे ने, अपने पुत्र दे चेहरे नू हजार बंदे चों पहचान लेंदे ने ना। अल्लाह दे महबूब पैगंबर अपनी औलाद नालों भी ज्यादा तुहानू पहचानदे ने, सुणाणदे ने, जानदे ने। इन्हां दा दिल भी कहंदा तुसीं अल्लाह दे नबी हो, लेकिन सिर्फ इस हसद दी वजह तो, इस बुग़्ज़ दी वजह तो कि नबी कोई बनदा ते सरदार बनदा, दौलतमंद अल्लाह गरीब नू नबी बना दिता है, यतीम नू नबी बना, असां को नहीं मनना। इनू इज्जत में ये साडे ते अफसर लग गया है, असी आंदे नहीं अज दे तो ये साडा वड्डा होएगा हुण जी, इनू इमाम बना दिता है, इनू वड्डा, ये हुण सियासत जाणगे, ये अगे खलोएगा, ये चेयरमैन ते कौंसलर, असां को नहीं खलोना इहदे मगर। इनू इज्जत दईए असी, इहदे ते प्यो दादे साडे नौकर रहे ने, असी क्यों दईए इनू इज्जत। जेड़े बंदे दे दिल दियां ये ख्वाहिशां ने ना, किसे नू कोठी मिल पई, अच्छा कई इंजदे हुंदे ने सड़दे ही रहंदे ने, सड़दे ही। ओनू मोटरसाइकिल मिलिया सी ना ते इनू दिलों साड़ा सी, इनू मोटरसाइकिल चंगा ले लिया, अल्लाह ओनू गड्डी दे देंदा, अल्लाह ओनू गड्डी देवे ना फिर भी सड़दा रहंदा। यार अजीब बात है, दिनां दिनां च गड्डी पता नहीं कित्थों लई, ये चोरियां करदा होएगा, ये डकैतियां, ये करप्शन करदा है, नौकरी किते लगी होवे ते ओदी खैर ही कोई नहीं, ये करप्शन दा पैसा है, करप्ट बंदा है, तैनू पता नहीं ये बड़ा करप्ट, इंज इंज दे तबसरे सड़दा रहंदा है। अल्लाह इनू कोई होर गड्डी दे दे, ये ओथे ही खलोता रहंदा है, उन्हां सोचां च अल्लाह ओनू इज्जत दे रहा है। सिर्फ बरादरी और कौमियत दे जुदाईगी दी वजह तो ओदी बरादरी हो रहे, ओदा कुंबा कबीला हो रहे, या इक्को बरादरी है ते एदा खानदान हो रहे, लिहाजा असां इनू को नहीं मनना। ए नबी दे बारे कह रहे ने, नबी वाकई हक है, नबी वाकई सच है, नबुव्वत भी एदी सच्ची है, लेकिन असां इनू नबी इस वजह तो नहीं मनदे क्योंकि यतीम है, क्योंकि हाशमी है, असा नबी को नहीं मनना। और हदीस दे अंदर आंदा है ये पहले जदों यहूदियां दी आपस में लड़ाई होंदी सी ना, किसे नाल लड़ाई जो होंदी, झगड़ा जो होना ना, ते यहूदी आलिम पता की कहंदे हुंदे सन, तुहानू वेख लांदे एक नबी आने वाला है, ते जदों ओ नबी आएगा ना फिर तुहानू वेख लांगे, तुहाडी चंगी फैटी लावांगे। जदों नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम आ गए ना, आ गए ते कहन लगे नबी ते आउणा सी इसहाक अलैहिस्सलाम दी औलाद विचों, ए इस्माइल अलैहिस्सलाम दी औलाद विचों आ गया, लिहाजा साडे बाप दी औलाद विचों नहीं आया, साडा भरा नहीं, साडे चाचे दी औलाद विचों आया, साडा कज़न है, लिहाजा असां इनू नबी को नहीं मनना, साडा शरीका है। जिवें असीं आंदे ना कारी साहब उन्हां नाल साडा शरीका ही, मौल साहब असीं कदी पूरी जिंदगी विच साडे प्यो दादे इकट्ठे बैठ के नहीं सी खाधी, तू खवाएगा सानू कट्टे, साडे शुरू तो चलदा आंदा है। जे इहो ही तुहाडे मेरे दिल दी रवे
रमेश जे हुई तुहाडे मेरे दिल दी सोच फिर सजदियां दा कोई फायदा नहीं, फिर कुरान दियां तिलावतां दा कोई फायदा नहीं, क्योंकि नबी पाक सल्लल्लाहु अलैहि वाली वसल्लम दी हदीस पाक ला यजतमिउ फी जोफिल अब्द, दूसरी हदीस दे अल्फाज ने ला यजतमिउ फी कल्ब अब्दन, बंदे दे दिल दे अंदर दो चीज़ां कदी भी जमा नहीं हो सकदियां, इकट्ठियां नहीं रह सकदियां, अल ईमान वल हसद, या बंदे दे दिल च ईमान होएगा या हसद होएगा। जे ईमान है ते हसद नहीं आ सकदा, जे हसद है ते ईमान नहीं आ सकदा। ये टेस्टर तुसा आप लाना है, चेक तुसा अपने आप नु करना है। जेदी बत्ती बल जाए ना वो अपने ईमान दी फिक्र करे, जेदी बत्ती बल जाए ना वो अपनी नमाज़ां दी फिक्र करे। पहला पॉइंट ये समझाए जेड़ा जेड़ा बंदा हासिद होवे, हसद वाले बंदे नु अल्लाह दी सुजान ते अल्लाह दी पहचान भूल जांदी है, अल्लाह दी इज्जत खत्म कर देंगे, अल्लाह दी कदर मुक जांदी है दिल दे विचों। दूसरा नुकसान की जेड़ा जेड़ा बंदा हासिद होवे, हासिद बंदा अपने नबी दी सुजान भूल जांदा है। हजरत मुगीरा बिन शोबा फरमांदे ने ए अबू जहल मैनू कह रहा सी है ते सच्चा नबी है, लेकिन असी किवें मन लईए, यतीम है। नबी पाक दे यार मुगीरा बिन शोबा फरमांदे ने मैं अबू जहल तो अपना हाथ छड़ाया, छड़ वे अबू जहल तू ओदे पीछे नहीं चल सकदा, ते मेरा दिल कहंदा ओ अल्लाह दा सच्चा नबी आज तो बाद मैं कलमा पढ़ के उस नबी दा नौकर ते गुलाम बन रहा हूं। क्यों? क्योंकि मुगीरा दे दिल च हसद नहीं, हसद वाले बेईमान हो गए, हसद वाले जहन्नम दा ईंधन बन गए, और जिन्हां दे दिल हसद तो पाक सन अल्लाह दी जन्नत दे मेहमान बन गए। अल्लाह ने कुरान नाज़िल फरमा दिते रज़ी अल्लाहु अन्हुम व रज़ुअल उलाइका हिज़्बुल्लाह। अल्लाह पाक ने आप कुरान करीम नाज़िल फरमा दिते। उन्हें दो नुकसान हो गए, तीसरा की नुकसान हो गए। हदीस पाक दे जरा तवज्जो करना, हदीस पाक तिबरानी शरीफ दे अंदर मौजूद है। नबी पाक सल्लल्लाहु अलैहि वाली वसल्लम ने फरमाया हदीस कुदसी है, जे हदीस कुदसी उस हदीस नूं कहंदे ने नबी पाक रिवायत कर रहे होंदे ने, अल्फाज अल्लाह पाक दे अपने होंदे ने, हदीस उन्हों कहंदे ने, अल्फाज नबी पाक दे होंदे ने, हुक्म अल्लाह दा होंदा है। हदीस कुदसी ओ होंदी है जेड़े अल्फाज भी अल्लाह दे होण, हुक्म भी अल्लाह दा होवे, बयान अल्लाह दे पैगंबर फरमा रहे होण। नबी पाक ने फरमाया हदीस कुदसी है, अल्लाह फरमा रहे हैं, अल्लाह पाक आप फरमांदे ने अल हासिदु अदुव्वुन नेमती व मुतसख्खतुन लिकज़ाई। जेड़े जेड़े बंदे दे दिल दे अंदर हसद आ गया समझो ओ मेरियां नेमतां दा दुश्मन बन गया। जेड़े जेड़े बंदे दे दिल दे अंदर हसद आ गया समझो ओ दौलत दा दुश्मन बन गया, समझो अपनियां खुशियां दा आप दुश्मन बन गया। व मुतसख्खतुन लिकज़ाई, ते जेड़े फैसले मैं अल्लाह ने फरमा दिते ने ओ मैं अल्लाह दे फैसलियां दे उत्ते नाराज होया फिरदा है, अल्लाह नाल गुस्से होया फिरदा है। अल्लाह सोनिया तू इनू हुस्न क्यों दिता है? अल्लाह दे नाल नाराज होया फिरदा है। अल्लाह सोनिया तू इनू खुशियां क्यों दितियां ने? अल्लाह दे नाल नाराज होया फिरदा है। अल्लाह सोनिया तू इनू गड्डी क्यों दिती है? अल्लाह दे नाल नाराज होया फिरदा है। अल्लाह सोनिया तू इनू इन्नी जमीन क्यों दिती है? अल्लाह दे फैसलियां ते अल्लाह नाल नाराज होया फिरदा है। ते जेड़ा अल्लाह दे फैसलियां ते अल्लाह नाल नाराज हो जाए वो दुनिया च भी जलील हो जाता है, वो आखिरत दे अंदर भी जलील हो जाता है। अल्लाह दे फैसले ते नाराज नहीं होना, ये फैसले अल्लाह दे ने। किसी ने अल्लाह पाक ने हुस्न दिता है, किसी ने दौलत दी, एवें ही गलतियां कड्डी रखनी। किसी ने घड़ी पाई है तो ओदी घड़ी दे अंदर गलती कड्डी रखनी। ऐ इदां दी ना हुंदी। ये घड़ी है ना जिहड़ी 6 महीने बाद इहदा इंज रंग उतर जांदा, इहदे नालों जिहड़ी होर कंपनी दी है ना, ये दिलों पुछो दिलों सड़न दिया बस।
اے جڑی گڈی لے آیا تو اے تے انجی جڑا نا چلدی چلدی کو نہیں مستریاں نوں سمجھ کو نہیں آندی اے جڑ خراب خروب ہوئی رہندی ہے ٹھیک کو نہیں گی دکان بنا لئی اے سیٹنگ انج نہیں سی کرنی اینو ایتھے فٹ کرنا سی اینو ایتھے فٹ اینو پوچھنا سی نا وی فٹ کرنا سی اینو پوچھ کے کرنا سی پھر ٹھیک ہونا سی عجیب عجیب حرکت اے جڑا کپڑا ہے نا اے تے بور آ جاندی ہے انج ہو جاندا انج ہو جاندا بس عجیب عجیب تبصرے اے جڑی فلانی چیز ہے نا اے ٹھیک نہیں ہوندی اے جڑا تو کاروبار کر رہے ہیں اے دے فلاں نقصان اصل دلوں سڑدا پیا ہوندا ہے اگ لگی پئی ہوندی اے تے دل دی ہے ہو سکدا ہے کوئی اچھا مشورہ بھی دے رہا ہوئے اے دے کوئی حرج نہیں لیکن اے اپنی سوچ تے وے میں اے ویکھاں جے میں اپنی سوچ اے اپنے بھرا دیاں خامیاں اگے رکھیاں نے تے اچھائیاں پیچھے رکھیاں نے تے میں اپنے ایمان نو آپ اگ لائی پھردا میں اپنی گفتگو دا انداز ویکھاں اپنے اشارے تے کنائے ویکھاں جے میں اے دیاں خامیاں نو اگے اگے کیتا ہویا ہے جے میں اے دے نال دلوں انج اگ لگی پھردی ہے نا ایویں خوشی نہیں نا محسوس ہون دی کسے دی چنگائی ویکھ کے تے سمجھو میں اپنی نمازاں نو آپ اگے سٹی پھردا میں اپنے روزیاں نو آپ اگے سٹی پھردا اے تے ٹیسٹر آپ کوئی بندیاں نو صرف عادت ہوندی ہے کسے دی گڈی کسے دا مکان ویکھ انج نہیں سی بناونا اے جڑا ٹھیک نہیں فلانے مستری نوں بلانا سی فلانا انج کرنا سی انج دے مشورے دین گے وچوں اپنا ساڑا کٹی رکھن گے ساڑا کڈی رکھن گے اللہ آندا تو ہمیشہ واسطے سڑدا ہی رہ سڑدا ہی رہ سڑدا ہی رہ اونوں عزت ملے گی کیونکہ حسد تو با کے تو حسد وچ سڑدا مردا رہے گا حاسد بندہ ہمیشہ برباد ہوندا جے اور نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے پیارے صحابی حضرت عبداللہ بن عمر بن عاص رضی اللہ تعالیٰ عنہ حدیث پاک دے راوی نے اللہ تعالیٰ دے محبوب پیغمبر امام الانبیاء امام الہدا جناب محمد رسول اللہ دل جان جی دینا لونا اندہ نام محمد سونا ہے دل جان جی دینا لونا ہے اندہ نام محمد سونا ہے دل جان جی دینا لونا ہے اندہ نام محمد سونا ہے پہ ظلم زیادتیاں سیندے سن آوے کوئی مسیحا کہندے سن اے پہ آپ نے آ کے حسد مکا دیتے آپ نے آ کے لڑائیاں مکا دیتیاں دنیا رلی پئی سی حسد وچ رلی پئی سی بغض وچ رلی پئی سی دنیا ایک دوسرے نال لڑائی جھگڑے وچ مکی پئی سی تے لبدے پھردے سن یہودی بھی کہندے سن ایک مسیحا آون والا ہے اسی بچ جاواں گے پہ ظلم زیادتیاں سیندے سن پہ ظلم زیادتیاں سیندے سن آوے کوئی مسیحا کہندے سن آوے کوئی مسیحا کہندے سن جنہیں ظلم تو آن بچانا ہے اندہ نام محمد سونا ہے اندہ نام محمد سونا ہے وچ حشر دلوں کی رول ویسن نبی امتانو اتھے بھول ویسن وچ حشر دلوں کی رول ویسن نبی امتانو اتھے بھول ویسن اے نبی امتانو اتھے بھول ویسن جنہیں ساڑے کام میں اتھے آنا ہے جنہیں ساڑے کام میں اتھے آنا ہے انہا نام محمد سونا ہے انہا نام محمد سونا ہے کی بحث پہ کر دیو شانہ تے انہوں صدیا رب اسمانہ تے کی بحث پہ کر دیو شانہ تے انہوں صدیا رب اسمانہ تے انہوں صدیا رب اسمانہ تے جڑا فلکاں دا بنیا پرونا ہے جڑا فلکاں دا بنیا پرونا ہے انہا نام محمد سونا ہے انہا نام محمد سونا ہے دل جان جی دینا لونا ہے
उंदा नाम मुहम्मद सोना है, ओए उंदा नाम मुहम्मद सोना है। अल्लाह ताला दे महबूब पैगंबर इमामुल अंबिया इमामुल हुदा जनाब मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दे कोल सहाबा करम ने सवाल कीता की लाली रसूलिल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम। सहाबा करम अर्ज कर लगे अल्लाह दे महबूब पैगंबर सल्लल्लाहु अलैहि वसल्लम जी अय्यु अफज़लुन्नास, केड़ा बंदा है जेड़ा अमीरां तो भी आला होवे, केड़ा बंदा है जेड़ा गरीबां विचों भी आला होवे, केड़ा बंदा है जेड़ा शान वाला होवे, केड़ा बंदा है जेड़ा इंसानां विचों सब तो बेहतरीन होवे, केड़ा बंदा है जेड़ा लोकां विचों सब तो चंगा ते सब तो सोना होवे। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया मखमूमुल कल्ब व सुदूकुल लिसान। ऐ मेरे सहाबा कराम दी जमात, साफ दिल वाला बंदा, सच्ची जुबान वाला बंदा अल्लाह दे बंदियां विचों बेहतरीन बंदा है। सहाबा कराम अर्ज करन लगे अल्लाह दे महबूब पैगंबर सुदूकुल लिसान नारिफुहु, अल्लाह दे पैगंबर असी जानने आ सच्ची जुबान वाले बंदियां नू असी सुनाने आ, सच बोलन वाले बंदियां नू ते बंदियां दा ते सानू पता है, लेकिन सानू किवें पता चलेगा केड़ा बंदा दिल दा साफ है, सानू किवें पता चलेगा केड़ा बंदा मखमूमुल कल्ब है। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया यत्तकीयो वन्नकीयो, ओ बंदा जेड़ा बंदा मुत्तकी होवे, जेड़ा बंदा पाक साफ परहेजगार होवे। सहाबे कराम अर्ज करन लगे अल्लाह दे महबूब पैगंबर मुत्तकी बंदा परहेजगार बंदा। नबी पाक ने अगे इरशाद फरमाया, आपने फरमाया ला गिल्ला वल हसदा, ना ओदे दिल च किसे दे बारे बुग़्ज़ होवे, ना ओदे दिल च किसे दे बारे हसद होवे। जेड़ा बुग़्ज़ तो पाक होवे, जेड़ा हसद तो पाक होवे, ओही बंदा मुत्तकी होंदा है, ओही बंदा नकी होंदा है, ओही बंदा साफ दिल वाला होंदा है। तुसी जान लिया करो जेड़ा बंदा किसे दे नाल सड़दा फिरदा है ये मुत्तकी नहीं हो सकदा, ये चंगा बंदा नहीं हो सकदा, भावें जिन्नियां नमाज़ां पढ़े ये चंगा नहीं हो सकदा। जेड़ा बंदा किसे दियां खुशियां बर्दाश्त नहीं कर सकदा, भावें जिड्डा चंगा होवे, मेरे सहाबा चंगा नहीं हो सकदा। चंगा कौन है? जेड़ा बंदा लोगां दियां खुशियां नू अपनियां खुशियां समझदा है। चंगा कौन है? जेड़ा लोगां दी इज्जत नू अपनी इज्जत समझदा है। चंगा कौन है? जेड़ा लोगां दी कामयाबी नू अपनी कामयाबी समझदा है। चंगा कौन है? जेड़ा लोगां दे दुखड़ियां नू अपने दुख समझदा है। चंगा कौन है? जेड़ा बंदा लोगां दे बारे हमदर्दी रखदा होवे। चंगा कौन है? जेड़ा बंदा लोगां नाल मुहब्बत करदा होवे। चंगा कौन है? जेड़ा बंदा दिलों लोगां नाल प्यार करदा होवे, ओ बंदा चंगा है। सारी इंसानियत वास्तों विचों अच्छा है। मोहतरम सामीने कराम, हसद बंदे दा नुकसान की होंदा है? हसद दी वजह तो ईमान जाया हो जाता है। हसद दी वजह तो खैर दे खजाने बंद हो जाते ने। हसद दी वजह तो बंदे दी नेकियां खत्म हो जांदियां ने। हसद दी वजह तो बंदे दे सारे अमाल बर्बाद हो जाते ने। हसद दी वजह तो बंदा अपने रब दी सुनान भुल जाता है। हसद दी वजह तो बंदा अपने रब दी पहचान भुल जाता है। हसद दी वजह तो बंदा दुनिया दे लोगां विचों गंदा बन जाता है। और जेड़ा हसद न करे ओदा ईमान मजबूत, जेड़ा हसद न करे ओनू खैर दे खजाने मिलने ने। जेड़ा हसद न करे ओदियां नेकियां मजबूत, जेड़ा हसद न करे ओ अल्लाह दा महबूब ते अल्लाह दा प्यारा। जेड़ा हसद न करे ओ नबी पाक दा गुलाम ते आप दा नौकर। जेड़ा हसद न करे ओ लोगां विचों सब तो ज्यादा चंगा ते बेहतरीन बंदा होंदा है। हुण मेरी तरफ तवज्जो करना, अगर कोई साडे नाल हसद कर रहा है ते असी ओदा जवाब किस तरह दईए? अगर कोई साडे नाल हसद कर रहा है, सानू पता चल गया है फलाना बंदा हसद
حاسد اساں دے حسد تو کنج بچ سکدے ہاں کیڑا او طریقہ ہے حاسد بندے دے حسد کولوں بچ جائیے آخر جڑا بندہ حسد کر رہا ہے جڑا بندہ چال چل رہا ہے اس بندے دی حسد دا سانو پتہ چل گیا ہے او دیاں چالاں دا سانو پتہ چل گیا ہے او دے پینتریاں دا سانو پتہ چل گیا ہے او دی چلاکی دا سانو علم ہو گیا ہے پھر کیڑا او طریقہ ہے جڑے طریقے دے نال اسی حسد تو بچ سکدے ہاں کیڑا او طریقہ ہے قاری صاحب حسد دے اے وی نقصان اے وی نقصان اے وی نقصان تے حسد نہ کرن دے فائدے ہن جڑا حسد کر رہا ہے او دے تو بچنا کنجے او اللہ دے قرآن وچوں بیان کری اللہ تعالی اپنی پاک کتاب قرآن کریم دے اندر اعلان فرما رہے نے بلا حاسد دے حسد کولوں بچن دا پہلا طریقہ حاسد دے شر کولوں بچن دا پہلا طریقہ اللہ دے قرآن وچوں اللہ پاک آپ اعلان فرما رہے نے بلا ان تصبروا وتتقوا لا یضرکم کیدہم شیئا اللہ پاک آپ اعلان فرما رہے نے جیڑا بندہ تواڈے نال حسد کر رہا ہے تانوں پتہ چل گیا ہے اے بندہ ساڈے نال حسد کر رہا ہے تانوں پتہ چل گیا ہے اے بندہ ساڈے خلاف گلاں کر رہا ہے تانوں پتہ چل گیا ہے اے بندہ ساڈے نال سڑدا ہے بغض رکھدا ہے کی کرنا ہے ان تصبروا وتتقوا جے تسی صبر کردے رہو اپنے اللہ تو ڈردے رہو جے تسی صبر کردے رہو اپنے مالک و پروردگار دا خوف اپنے دلاں دے اندر پیدا کر لو نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا امنا دے لال نے اللہ دا قرآن پڑھ کے دسیا لا یضرکم کیدہم شیئا حاسد دا حسد صابری بندے نو کوئی نقصان نہیں دیندا حاسد دا حسد اللہ تو ڈرن والے بندیاں نو کوئی نقصان نہیں دیندا کیا مطلب ہے اللہ تو ڈرنا کیویں ہے یعنی او تواڈے نال حسد کر رہے ہیں تسی اس حسد تے صبر کرو او تواڈے نال حسد کر رہے ہیں تسی اللہ کولوں ڈردے رہو حسد او کر رہے ہیں اللہ تو ڈراں میں او کیوں میں بات سمجھانا وا تواڈے نال حسد کر رہے ہیں تسی صبر شروع کر دیتا ہے انہیں اور زیادہ حسد شروع کیتا ہے مقابلے وچ تسی بھی حسد شروع نہیں کر دینا جی او میرے خلاف گلاں کر دے تے میں او دے خلاف کیوں نہ کراں او میرے خلاف سازشاں کر دے میں او دے خلاف کیوں نہ کراں او مینوں تکلیفاں دیندا میں انہوں تکلیف کیوں نہ دیاں نہیں نہیں او حاسد حسدی اگے چ جل رہے ہے تو بھی مقابلے چ حسد نہ کر بلکہ اپنے اللہ تو ڈر اپنے مالک تو ڈردا رہے اللہ پاک تینوں او دے حسد تو محفوظ فرما دے گا کئی مرتبہ انج ہوندا ہے اس بات نو ذرا غور نال سمجھنا کئی مرتبہ اس طرح ہوندا ہے کوئی بندہ سانوں پتہ چل گیا نا فلانا بندہ میرے نال حسد کر رہا ہے فلانا بندہ مینوں تکلیف دے رہا مینوں ٹینشن دے رہا اسی پتہ کی کردے ہیں پھر اسی بھی مقابلے چ اون جی حسد شروع کر دینے جویں او اللہ دی رحمت تو محروم سی اونج اسی بھی اللہ دی رحمت تو محروم ہونا شروع کر دیتا جویں او اپنے ایمان نو برباد کیتی پھردا سی مقابلے چ اساں بھی اپنے ایمان نو برباد کرنا شروع اللہ اس لیے فرما رہے ہیں ان تصبروا وتتقوا او دے حسد دے بعد صبر بھی کرنا ہے وتتقوا اپنے رب کولوں ڈردیاں رہنا ہے مقابلے چ حسد شروع نہیں کر دینا خاموش ہو جاؤ چپ ہو جاؤ جتوں تسی صبر کرو گے اپنے رب تو ڈرو گے او دے مقابلے چ دا کوئی جواب نہیں دیو گے اللہ فرماتا ہے لا یضرکم کیدہم شیئا اج تو بعد انہاں دی کوئی بھی تکلیف کوئی بھی انہاں دی چال کوئی بھی انہاں دا حسد تانوں کسے قسم دا کوئی نقصان نہیں دے گا اے اللہ دے قرآن دا فیصلہ ہے پہلا طریقہ سمجھ آیا حاسد دے حسد کولوں بچن دا جنہ بھی مردی کوئی حسد کرے اساں او دا جواب دینا بولو کی کرنا ہے بلا صبر کرنا ہے کی کرنا ہے صبر کرنا ہے کی کرنا ہے اے یاد کر کے لے جاؤ یہ مسجد نمرا ہے جے تسی جمعے پڑھو سفر دوروں کر کے تشریف لے کے آؤ اپنی مسجداں چھڈ کے بھی آؤ پھر بھی ساڈے مسئلے حل نہ ہون پھر بھی اسی انج مقابلے چ حاسد بنے رہیے میں سمجھدا تواڈے سفر کرنے دا پھر کوئی فائدہ نہیں یہ ایتھے لے کے سفر کر کے اوندے ہو نا کوئی طلب لے کے آیا کرو چاہت لے کے آیا کرو انشاءاللہ اساں اللہ دا قرآن سن کے سونے نبی پاک دا فرمان سن کے اپنی زندگی تبدیل کر کے جاواں گے اپنے رویے تبدیل کر کے جاواں گے
اپنی غلطیاں نو ویکھ کے انہاں غلطیاں تو توبہ کر کے جاواں گے. پہلا پوائنٹ سمجھ آیا, جدوں بھی کوئی ساڈے نال حسد کرے تے سانو پتہ چل جائے تے کی کرنا ہے؟ سارے بولو کی کرنا ہے؟ صبر کرنا ہے, کوئی جواب نہیں دینا. دوسرا طریقہ اللہ تعالی دے قرآن وچوں اللہ پاک نے فرمایا حسدم من انفسہم, حسدم من عند انفسہم. کوئی بندہ تواڈے نال حسد کر رہا ہوے, کوئی بندہ تواڈے خلاف چال چل رہا ہوے, کوئی بندہ تواڈے خلاف سازش کر رہا ہوے, فاعفو واسفحوا, تسی انہوں معاف کر دیا کرو, تسی انہوں درگزر کر دیا کرو, انہوں چھوڑ دیا کرو دے حال تے خاموش ہو جایا کرو. اے نہیں کہ فون کر کے اپنی بہن نوں دسنا ویکھے ہی بھیڑے میرے نال فلانے نے کی کیتا. اے فون دا دور ہے, چھوٹی جی گل بھراواں دے درمیان ہو نہیں پئی تے بہن 200 میل دور بیٹھی انہوں فون کر کے دسدا ہے بھیڑے ویکھے ہی میرے بھرا نے کی کیتا ہے, تو سنیا نہیں فلاں کیتا, اے نہیں کم شروع کر دینا. وافو معاف کر دیو, درگزر کر دیو, پردے پا دیو, بدلے لین دی سوچ نو ختم کر دیو, بدلے لون لین دے. اے نہیں کہ او میرے لئی تویز لے آیا تے میں اے دے نال وڈا تویز لے آونا. قاری صاحب کوئی وڈا توڑ دے با اے دی نہ جاندیاں ہی لٹ بھج پوے, کوئی انج دا توڑ دے جاندیاں ہی پھڑک پوے, انج دا توڑ دے دکان وچ ڈکیتی پے جے, انج دا کوئی تویز دے نا مجھاں ڈگ پڑ. اے وی کوئی مطلب نہیں چلدا پیا معاشرے چ حال, انج ہی چلدا پیا. اونے حل کیتا نا تے میرے کول بھی حضرت ہے نے, عجیب حضرت ہے وہی. لوکاں دیاں مجھاں ماری آوندا ہے, لوکاں دیاں باواں توڑی آوندا ہے, لوکاں دیاں لتاں توڑی آوندا ہے, لوکاں دیاں دکاناں تے ڈکیتیاں مرائی آوندا ہے, لوکاں دے رشتے توڑوائی آوندا ہے, لوکاں دیاں طلاقاں. اے عجیب حضرت ہے وہی, عجیب سرکار ہے. انہاں سرکاراں دی سن سمجھ نہیں آئی. دعا کرو اللہ ایسیاں سرکاراں تو محفوظ فرمائے. اے جنہاں گوڈے گٹے چھڑے نے, اپنے گوڈے گٹے پھڑے ہوئے نے نا, اے مہربانی کر کے چھڑ دیو, جاگ کے بیٹھو. کتنے طریقے ہو گئے, کتنے طریقے ہو گئے. وہ نقصان کر رہا ہے نا ساڈا, اساں بھی نقصان کی کرنا ہے, بلکہ صبر کرنا ہے. تے دوسرے نمبر تے کی کرنا ہے, معاف کرنا ہے. اچھا ہور قاری صاحب دا کوئی ہور بھی حل ہوئے, کوئی گولی, کوئی ٹکی, کوئی ٹیکا, کوئی ہور چیز, کوئی سیرپ وغیرہ. نہیں سیرپ نہیں ہے, روزانہ حل دا. جڑا بندہ تواڈے نال حسد کر رہے ہے آپے حسد دی اگ وچ سڑ جائے گا, آپے مر جائے گا. میں نبی پاک دی حدیث پاک جو حل دسن لگا, اللہ تعالی دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے پیارے صحابی, انہاں دا نام سیدنا عقبہ بن عامر رضی اللہ تعالی عنہ ہے. حضرت عقبہ بن عامر رضی اللہ عنہ فرماندے نے, ایک دن میں نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال ایک سفر تے جا رہے ہاں سا. ہم دے لال اونٹنی تے سوار سن. میں اونٹنی دی مہار پکڑی ہوئی ہے, میں مہار پکڑ کے اگے چل رہا ہوں. نبی پاک نے فرمایا عقبہ رک جا, تو سواری تے سوار ہو جا, ہن میں پیدل چلنا چاہنا وا. اے پیران دے پیر جناب محمد کریم صلی اللہ علیہ وآلہ وسلم اپنے مریداں نال اتنی محبت کردے نے. پیر ہوے چمچیر نہ ہوے, پیر ہوے ڈاکو نہ ہوے. نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا عقبہ تو سواری تے سوار ہو جا, ہن میں پیدل چلدا وا. حضرت عقبہ فرماندے نے میں ادب دی وجہ تو سنی ان سنی کر دیتی, وی جویں گل سنی نہ ہوے. کیوں جو نبی پاک پیدل چلن گے میں سواری تے سوار ہوواں گا, مینوں شرم آندی سی. نبی پاک نے دوسری مرتبہ ارشاد فرمایا تھوڑا جا اچھی آواز نال, عقبہ میں تینوں کہہ رہا ہاں تو سواری تے سوار ہو جا تے مینوں پیدل چلن دے. حضرت عقبہ عرض کرن لگے اللہ دے پیغمبر شرم آندی ہے, تسی پیدل چل رہے ہو, میں سواری تے سوار ہوں, نوکر سواری تے سوار ہوئے تے آقا پیدل چل رہے ہون, مینوں شرم آندی ہے. نبی پاک نے تیسری مرتبہ فرمایا عقبہ میں تینوں کہہ رہا ہاں تو سواری تے سوار ہو جا, سواری نو روک دے اور مینوں نیچے اترن دے, میں سواری دی مہار پکڑ کے چلدا وا. حضرت عقبہ فرماندے نے ادب دا تقاضا تے سی کہ کدی بھی میں نبی پاک دی اس بات نو تسلیم نہ کردا, لیکن میں ڈر گیا وا کتے نبی پاک دی نافرمانی نہ ہو جائے. جے انہاں دے لال دی نافرمانی ہو گئی میرا اللہ میرے نال ناراض ہو جائے گا. حضرت عقبہ فرماندے نے میں سواری روک لئیے, میں اٹھنی تے آپ سوار ہو گیا. انہاں دے لال مہار پکڑ کے چل رہے نے تے میں اٹھنی تے سوار ہوں.
تھوڑا جہا سفر ہویا میں نبی پاک نو ریکویسٹ گزارش کی تھی اللہ دے پیغمبر بس بہت زیادہ ہو گیا میں تہاڈا حکم من لے میں تہاڈے نافرمانی نہیں سا کرنا چاہتا لیکن مینوں اوپر سکون نہیں آ رہا تسی سواری دے اوپر سوار ہو جاؤ میں مہار پکڑ کے پیدل چلدا ہوں کتنا خوش نصیب صحابی ہے اسی دیدار واسطے ترس گئے ہاں اسی خواب وچ نبی پاک دے دیدار واسطے ترس گئے ہاں تے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی محبت بھرے لمحات نو مل گئے نے حضرت عقبہ فرمانے نے نبی پاک نے اپنی سواری روکی ہے آمنہ دے لال جناب محمد کریم صلی اللہ علیہ وآلہ وسلم سواری دے اوپر سوار ہو گئے میں مہار پکڑ لئیے تھوڑا جا سواری نو میں توڑیا توڑ کے پھر سواری نو روک دیتا روک کے میں نبی پاک دے قدمان تے ہاتھ رکھ لے میں نبی پاک نو عرض کی تھی اللہ دے پیغمبر تواڈے پیراں تے ہاتھ مینوں اللہ دے قرآن وچوں سورہ یوسف سنا دیو مینوں اللہ دے قرآن وچوں سورہ ہود سنا دیو تسی اللہ دا قرآن پڑھو گے اللہ دے قرآن دے پڑھن دے نال میرے ایمان وچ اضافہ ہوئے گا اللہ دے قرآن دے سنن دے نال میرے ایمان وچ اضافہ ہوئے گا میری تھکاوٹاں دور ہو جان گیاں سفر بھی آسان ہو جائے گا یعنی راستے دے اندر اللہ دے قرآن دی تلاوت کرنا تے اللہ دے قرآن دی تلاوت سننا نبی پاک دی سنت آپ دے صحابہ دی سنت گانے سننا شیطان دا طریقہ ہے اگلی بات تے توجہ کرنا نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نو عرض کر رہے ہیں سورہ ہود دی تے سورہ یوسف دی تلاوت سنا دو آپ نے فرمایا میرے یار عقبہ میں تینوں ایسیاں دو سورتوں دی تلاوت نہ سناواں جڑیاں سورتاں اللہ پاک نے تورات وچ بھی نازل نہیں کیتیاں جنہاں دے نال دیاں سورتاں اللہ نے انجیل تے زبور وچ بھی نازل نہیں کیتیاں کیا میں تینوں ایسیاں دو سورتاں نہ سناواں جڑیاں دو سورتاں دے نال دیاں سورتاں اللہ نے اپنے قرآن وچ بھی نہیں نازل فرمائیاں حضرت عقبہ فرماندے نے میں خوش ہو گیا کہ جنہاں سورتاں دا مقابلہ نہ تورات دی کوئی سورت کر سکتی ہے نہ زبور انجیل دی کوئی سورت کر سکتی ہے نہ قرآن دی کوئی سورت کر سکتی ہے وڈیاں وڈیاں سورتاں ہون گیاں حضرت عقبہ فرماندے نے میں عرض کیتی جی اللہ دے پیغمبر سناؤ نبی پاک نے فرمایا قل اعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق اذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد اذا حسد بسم الله الرحمن الرحيم قل اعوذ برب الناس مالك الناس اله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس نبی پاک نے تلاوت فرمائی ہے میں حیران ہو گیا ایڈیاں چھوٹیاں سورتاں تے قرآن وچ انہاں سورتاں دے مقابلے دی کوئی صورت نہیں تورات زبور انجیل وچ انہاں سورتاں دے مقابلے دی کوئی صورت نہیں حضرت عقبہ بن عامر رضی اللہ عنہ فرماندے نے رات گزر گئی ہے صبح دی نماز دا وقت ہویا امن دے لال صبح دی نماز پڑھا رہے نے میں مقتدی بن کے نبی پاک دے نال نماز پڑھ رہا ہوں نبی پاک نے صبح دی نماز دے اندر اللہ دے پیغمبر پہلے 100 آیتاں تلاوتاں کر دے ہوندے سن لیکن اج اللہ دے پیغمبر نے صرف اے دو سورتاں تلاوت کیتیاں نے پہلی اس رکعت دے اندر سورہ فلق دی تلاوت فرمائی دوسری رکعت دے اندر سورۃ الناس دی تلاوت فرمائی سلام پھیریا میں حیران سا نبی پاک نے فرمایا وے عقبہ میں اس وجہ تو تلاوت کیتیاں نے تاکہ تینوں انہاں سورتاں دی عظمت دا پتہ چل جائے تاکہ تینوں انہاں سورتاں دی فضیلت دا پتہ چل جائے اس حدیث دا ایک حصہ باقی ہے اس تو پہلے میں ایک اور حدیث سنا کے ادا حصہ بعد سناواں گا تاکہ بات مزید واضح ہو جائے ماں جی عائشہ رضی اللہ عنہا حدیث پاک دی راویہ نے حدیث پاک صحیح البخاری دے اندر موجود ہے ماں جی فرماندیاں نے نبی پاک جدوں اپنے بستر مبارک دے تشریف لے کے اوندے سن آمنہ دے لال
نال اپنے ہاتھ مبارک انج پھیلا لیندے سن ہاتھ پھیلا کے نبی پاک اللہ دے قرآن وچوں سورۃ الاخلاص قل هو اللہ احد اس سورت دی تلاوت فرماندے سن نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم ہاتھ اپنے آسمان وال پھیلا کے سورۃ الفلق دی تلاوت فرماندے سن قل اعوذ برب الفلق تے نبی پاک اپنے ہاتھ آسمان وال پھیلا کے سورۃ الناس دی تلاوت فرماندے سن قل اعوذ برب الناس نبی پاک کے تلاوت فرما کے آپ صلی اللہ علیہ وآلہ وسلم اپنے ہتھاں تے نفخ فرماندے سن نفخ پتہ کی ہوندا ہے اکثر مولوی دم کرن لگیا نا پھوکا مار دے پھوکا مارنا نبی پاک دی حدیث تو ثابت نہیں حدیث نفخ پتہ کینوں کہندے نے اینو نفخ کہندے نے سمجھ آ گیا مسئلہ اے نفخ ہے نفخ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم فرماندے سن ماں جی فرمانیاں نے نبی پاک نفخ فرما کے اپنے ہتھاں مبارکاں نو اپنے چہرے تے پھیر دے سن اپنے سر تے پھیر دے سن اپنے ہتھاں تے اپنے سینے تے اپنے پیراں تک جتوں تک ممکن ہوندا سی آپ صلی اللہ علیہ وآلہ وسلم روزانہ یہ صورتاں انج اپنے ہاتھ پھیلا کے نبی پاک کے صورتاں پڑھ کے اپنے جسم مبارک تے پھیر دے ہوندے سن تے نبی پاک عقبہ رضی اللہ عنہ نو فرما رہے نے عقبہ اے جڑیاں صورتاں میں تینوں سکھا رہے ہوں اج تو بعد کوئی بھی رات انج دی رات نہ ہوے جدوں تو انہاں دو صورتاں دی یا انہاں تین صورتاں دی تلاوت کر کے نہ سوویں حضرت عقبہ فرماندے نے نبی پاک دی یہ حدیث سنیے زندگی بھر میری زندگی وچ کوئی ایک ایسی رات بھی نہیں آئی جدوں اللہ دے پیغمبر نے جڑیاں صورتاں دسیاں سن انہاں صورتاں دی تلاوت کر کے ستا نہ ہو اللہ پاک نے ساری زندگی ہر قسم دے دکھ تو نجات عطا فرما دیتی ہر حاسد دے حسد کو بچنا ہے عادت بنا لو اج تو بعد اپنے بسترے تے کنی دیر لگ دی ہوئے گی صرف 45 سیکنڈ لگ دے نے میں حساب لگا کے آیا موبائل تے میں سیکنڈ لائے نے پھر میں سورتاں دی تلاوت شروع کی تھی تے تلاوت بھی سرت شروع کی تھی 45 سیکنڈ لگ دے نے یہ سورتاں روزانہ پڑھ کے تسی سو جایا کرو حاسد جتنی مرد حسد کردا رہے جتنی مردی چالاں چلدا رہے اللہ پاک تانوں ہر قسم دے حسد تو نجات عطا فرما دے گا بہت زیادہ دلائل موجود سن لیکن وقت نہیں انشاءاللہ العزیز اگلے جمعے بہت زیادہ دلائل ہلے میں سمجھنا ادھا جمعہ بھی ان سمجھ لو بیان نہیں ہویا میری بہرحال کوشش یہی ہوندی ہے چاہت یہی ہوندی ہے احباب جو دوروں سفر کر کے آندے نے انہاں نوں بھی کوئی نہ کوئی پیغام پہنچا دئیے پتہ یہ لگا حسد ایسی موذی بیماری ہے جڑی ایمان نوں بھی ضائع کر دی ہے لوگاں دیاں نیکیاں بھی ضائع کر دی ہے اللہ تو بھی دور کر دی ہے اللہ دے رسول تو بھی دور کر دی ہے اور میری طرف توجہ کرنا تے نالے میں خوشخبری بھی سنا دیں کئی آندے نے صرف مولوی ڈرائی رکھ دیں اور جے دے حسد نہ ہوئے انہوں اللہ خیر بھی عطا فرما دیندا ہے اللہ رحمتاں تے برکتاں بھی عطا فرما دیندا ہے اللہ ایمان دی مضبوطی بھی دے دیندا ہے اللہ او دے نال بھی پیار کردا ہے اللہ دے رسول بھی او دے نال پیار کردے نے ہر دکھ تے ہر مصیبت تو بھی انہوں نجات مل جاندی ہے لہذا اج تو بعد ہر بندہ روزانہ چیک کرنا کتے میرے بھرا دے بارے میرے دل وچ حسد تے نہیں پیدا ہو رہا میری بہن دے بارے انہاں دیاں خوشیاں مینوں کتے کڑدیاں تے نہیں پیاں انہاں دیاں خوشیاں مینوں کتے تکلیف تے نہیں دے رہیاں جے تکلیف دے رہیاں نے تے اے دا مطلب ہے ساڈے دل وچ حسد ہے اور حسد تو کس طرح بچنا ہے اے میں نبی پاک صلی اللہ علیہ وسلم دی حدیث وچوں اللہ دے قرآن وچوں اے تین طریقے بیان کیتے نے چوتھا بھی ایک طریقہ ہے ایسی اور کچھ ایسیاں چیزاں سن کہ اسی حسد دی بیماری جو سانوں لگ گئی ہے اساں اس حسد دی بیماری تو چھٹکارا حاصل کرنا چاہتے ہیں مثلا کسی دی خوشی ہے یہ خوشی ویکھ کے منوں ویسے ہی ساڑا پہ جاندا ہے میرا دل نہیں کردا سڑن میرے دل یہ ہوندا ہے کہ یار میں نہ سڑاں لیکن کی کراں مجبور ہویا پیا ساڑا پہ جاندا ہے یہ کیوں پہ جاندا ہے انشاءاللہ العزیز اگلے جمعے دے اندر تفصیلاً اس بات نو تساں احباب دے سامنے رکھاں گا کہ حسد تو اسی کس طرح بچ سکدے ہاں اور حسد کتنی موذی بیماری ہے اور آخرکار یہ حسد جویں اسی کر رہے ہیں نا اگر میں حسد کر رہے ہاں تے اس حسد تو مینوں کیویں نجات مل سکتی ہے اس بیماری تو مینوں کیویں نجات مل سکتی انشاءاللہ تفصیلاً تساں احباب دے سامنے کچھ گزارشات پیش کراں گا اللہ پاک تو دعا ہے اللہ عمل دی توفیق عطا فرمائے